میرے محترم بزرگوں، دوستو، عزیزو، قرآن مجید فرقان حمید کا 29واں پارہ ہے، سورہ قلم بھی ابتدائی آیات مقصہ تسا احباب دے سامنے تلاوت کیتیاں۔ رب ذوالجلال والاکرام نے ان آیات مقصہ دے اندر نبی کریم علیہ الصلوۃ والسلام دی عظیم اخلاق دا ذکر فرمایا۔ کافر آپ نو مجنون کہندے سن، دیوانہ۔ اللہ نے جواب دیتا کہ میں رب دا احسان ہے میرے نبی تواڈے تے، تسی مجنون نہیں ہو، دیوانے نہیں ہو۔ تواڈے واسطے میں رب نے وہ اجر رکھیا ہے جڑا کدی مکنا تے ختم نہیں ہونا، اور بے شک رب نے تانوں عظیم اخلاق دا مالک بنایا ہے۔ اخلاق خلق تو نے جنہاں مینا ہوندا ہے عادت، رویہ، برتاؤ۔ تسی بھی کہندے ہو کہ یار او دے اچھا برتاؤ ہے، یار او دا رویہ بڑا اچھا ہے، او دی عادتاں بڑی اچھیاں ہیں، او دی خصلت بڑی اچھی ہے، انہوں اخلاق کیا جاتا ہے۔ کائنات وچ سب تو افضل ترین ہستی اللہ دی ذات تو بعد وہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس ہے۔ رب ذوالجلال والاکرام نے آپ دی مختلف صفات دا اپنے کلام دے اندر، قرآن دے اندر ذکر فرمایا۔ کتے بشیر فرمایا، کتے نذیر فرمایا، کتے داعی فرمایا، کتے سراج منیرہ فرمایا، وضحا کیا، الم نشرح لک صدرک رفعنا لک ذکرک وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی۔ حریص آکھیا، عزیز آکھیا، رؤوف آکھیا، رحیم آکھیا۔ آپ دی رحمت دا ذکر کیتا، اوتھے اللہ جل شانہ نے آپ دی ذات دے اعلی اخلاق دا ذکر فرمایا کہ میں رب نے تانوں اخلاق دی بلندی عطا فرمائی۔ منکرین اسلام یہ کہندے نے کہ اسلام جڑا ہے وہ تلوار دے نال پھیلیا۔ اسی کہندے ہاں کہ اگر اسلام تلوار نال پھیلیا تو جدوں نبی کریم علیہ السلام نے اعلان نبوت فرمایا، اس اعلان نبوت دے سب تو پہلے کلمہ پڑھن والے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، جڑے کسی دے غلام نہیں، کسی دے ماتحت نہیں، آزاد بندے نے، خاندانی بندے نے، تاجر بندے نے، تو سب تو پہلے حضور دی ذات تے کلمہ حضرت ابو بکر پڑھن دے نے۔ تے حضرت ابو بکر نو کیڑی تلوار نے مجبور کیتا سی؟ جیڑا پہلا بندہ ہی حضور دے نال جڑن دیا ہے، پہلے ہی کلمہ پڑھن دیا ہے، اوتھے کیڑی تلوار چلی سی کہ حضرت ابو بکر مجبور ہو گئے کلمہ پڑھن واسطے؟ ایتھے تے تلوار لے کے جڑے گئے سن کہ میں اج سارے کام ہی مکا چھڈنے تے واپسی او بھی حضور دے غلام بن کے واپس آ گئے۔ حضرت عمر بن خطاب، حضرت عثمان غنی نو کیڑی تلوار نے حضور دا غلام بنایا؟ حضرت علی مرتضی نو کیڑی تلوار نے نبی کریم دا غلام بنایا؟ ایتھے تے تلواراں والے تھلے اگ بال کے، سینے ہوتے بلال دے پتھر رکھ کے، سرانے تلواراں لے کے کھلوتے رہے،
کہ بلال کلمہ چھڑ دے. اگر اے تلوار دے ڈر نال کلمہ ہوندا تے کدوں دا چھڑ چھڑنا سی. مگر بلال تڑپ دے تیرے مگر کلمے نو نہیں چھڑیا. ایتھے تلوارہ علی حضرت سمیہ دے جسم دے 2 ٹکڑے کیتے. ایتھے تلوارہ علی حضرت خبیب نو سولی دے اتے لٹکایا. اگر یہ کلمہ تلوار دے خوف نال پڑھیا ہوندا تے کدوں دے لوگ چھڑ جمدے. مگر اے میرے مصطفیٰ دے اخلاق دے جام نہ پیتے سن. انہاں جانا تے قربان کر دیتیاں مگر کلمہ نہیں چھڑیا. ایک کلمہ تلوار والا نہیں سی. ایک کلمہ دل و جان نال پڑھیا گیا سی. حضرت ابو بکر نو کسی تلوار نے مجبور نہیں کیتا. حضرت عمر نو کسی تلوار نے مجبور نہیں کیتا. حضرت عثمان نو کسی تلوار نے مجبور نہیں کیتا. حضرت علی نو کسی تلوار نے مجبور نہیں کیتا. حضرت طلحہ زبیر سعد و سعید ابو عبیدہ بن جراح حضرت سعد بن معاذ مصعب بن عمیر اور خالد بن ولید جیسے کمانڈر نو کیڑی تلوار جڑی یہ ڈرا سکتی سی. یہ سارے وہ نے کہ جو نبی دے اخلاق نو نبی دی محبت نو نبی دی رحمت نو ویکھ کے نبی کریم دے غلام بن گئے. دنیا تے آخرت دیاں ساریاں کامیابیاں حاصل کر دیا. اے حضور دے اخلاق دی غلامی سی. تے پھر کیسے غلام بنے کہ غلام مصطفیٰ بن کے کہندے نے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی بنی اسرائیل وانگ گل نہیں کران گے کہ انہاں موسیٰ علیہ السلام نو کہا سی کہ تسی جاؤ اپنے رب نو لے جاؤ. انا ہا ہونا قائدون اسی تے اتھے باہاں گے. اسی تے کھان پین والے ہیں لڑن والے نہیں. تے غلام مصطفیٰ جڑے بنے انہاں آکھیا آقا تسی آپ بھی ٹرو رب دیاں مدداں لو. اسی سجے پاسے بھی ہو کے کھبے پاسے بھی ہو کے اگے بھی پیچھے بھی تہاڈا دفاع کران گے. اشارہ اگ چ چھال مارن دا کہو تے اسی حاضر ہوواں گے. سمندر چ چھال مارن دا حکم دو اسی حاضر ہاں. اولاد قربان کرن دا حکم دو اسی حاضر ہاں. مال قربان کرن دا حکم دو اسی حاضر ہاں. گردنا کٹان دا حکم دو یا رسول اللہ اسی حاضر ہاں. نہ ساڈا کوئی بوڑھا نہ ساڈا کوئی جوان نہ ساڈی کوئی عورت کوئی پیچھے نہیں رہے گی. سب کچھ تواڈے اشارے تے اسی قربان کر دواں گے. اے حضور نبی کریم علیہ السلام دے اخلاق انہاں اندر بول دے ہیں. اے جملہ تلوار والا نہیں آکھ سکتا. اے وہی آکھ سکتا ہے کہ جدے باہر بھی ایمان ہوئے تے جدے اندر بھی ایمان ہوئے. عرب دا ایک بہت بڑا قبیلہ سی قبیلہ حوازن. وہ دا بہت بڑا ایک کمانڈر سی بڑا لڑاکا بندہ سردار بندہ. انہیں اپنی فوج تیار کی تھی. ارد گرد لوگ بھی کٹھے کر لے کہ اسی مسلمانوں تے حملہ کریے. انہوں نے کی پتہ لڑائی کی ہوندی ساڈے نال لڑ کے تے ویکھ. سردار نے تقریر کی تھی. تقریر دے اندر کہنے لگا کہ میرے قبیلے والے ہو اپنے بیوی بچے مال نو نال لے کے میدان چ جانا ہے. آکھن لگے چودھری صاحب سردار جی یہ کی گل ہوئی بال بچہ اتنے چھڑ جاندے ہیں مال اتنے چھڑ دیں. انہیں کہ نا تسی بال بچہ اتنے چھڑ کے جاؤ گے اتنے لڑو گے تہاڈا خیال بچیاں وچ ہوئے گا تہاڈا خیال مال ول ہوئے گا. جدو بال بچے نو نال لے کے جاؤ گے کہ جدو تسی لڑو گے نا تے پھر تانوں یہ ڈر رہے گا جی اسی ہار گئے تے ساڈے بچے مارے جانے نہیں. اسی ہار گئے تے ساڈیاں عورتاں جڑیاں نے غلام بنا لیاں جانیاں تے لہذا تسی پھر ڈٹ کے لڑو گے. انہیں مال مویشی بال بچے عورتاں سب لے کے میدان چ پہنچ گئے. حضور نبی کریم علیہ السلام نو خبر ملی. آپ نے بھی اپنی فوج لئی اور آپ دی تو پھر فوج ہی وہ سی کہ جو سب کچھ اللہ دے نام تے قربان کرنا دے.
جنہ دا تے نعرہ ہی ایسی نحن الذین بایعوا محمدا علی الجہاد ما بقینا ابدا اسیوں جنہ بیعت حضور دی کیتی ہے اس نظریے نال کہ جدو تک اسی زندہ رہاں گے رب دی راہ دی اندر جہاد کردے رہاں گے اللہ دے کلمے دی سر بلندی واسطے رب دے دین دی سر بلندی واسطے کلمے دی سر بلندی واسطے اسی اپنی ساری زندگی جہاد کردے رہاں گے مسلمان بھی کافر بھی مقابلہ شروع ہویا انہاں تیر چلائے مسلمان تھوڑی دیر واسطے اگے پیچھے ہو گئے نبی کریم علیہ السلام نے آواز لگائی صحابہ کٹھے ہو گئے اللہ پاک نے فتح عطا کر دی کامیابی ہو گئی بچے بھی گرفتار ہو گئے عورتاں بھی گرفتار ہو گیا مال مویشی بھی پکڑیا گیا جارانہ دے مقام تے نبی کریم علیہ السلام ٹھہر گئے آپ نے وہ سارا مال صحابہ دے درمیان تقسیم کر دیتا جدو تقسیم کر چکے اسی قبیلے دے 11 بندے نبی کریم علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہوئے کلمہ پڑھیا مسلمان ہو گئے عرض کی یا رسول اللہ اسی خاندانی لوگاں ساڈے بچے ساڈیاں بیویاں تواڈے قبضے دے اندر نے تسی بہترین معاملہ کرن والے ہو انہاں وچوں ایک اور شخص کھڑے ہوئے حضرت زہیر بن سرد او حضور صلی اللہ علیہ وسلم دے حضرت حلیمہ ولوں چاچا لگدے سن کھڑے ہو کے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے جڑے قیدی تواڈے صحابہ پھڑ کے لے کے آئے نے کملی والیا انہاں قیدیاں دے اندر او عورتاں بھی نے جڑیاں تواڈیاں خالہ لگدیاں نے حلیمہ والو یا رسول اللہ انہاں دے اندر او عورتاں بھی نے جنہاں نے تانوں اپنی گود دے اندر کھڈایا ہے سونیا اسی فرمائش تے درخواست کردے ہاں ساڈی عورتاں نوں چھڈ دو تسی بہترین معاملہ کرن والے ہو نبی کریم علیہ السلام نے جدوں سنیا آپ نے فرمایا تسی لیٹ کر دیتی میں تے مال تقسیم کر دیتا ہے لوگ ہی اپنے اپنے مال تے قبضہ کر چکے نے مگر انی گل ہے میں اپنا مال تانوں واپس دیندا اپنے خاندان دا مال بھی تانوں واپس دیندا دوسری بات ہے کہ جدوں نماز ادا کر لواں تواڈے وچ ایک بندہ کھڑا ہو کے منوں کہے اے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ ساڈے بچیاں ساڈی عورتاں دے بارے تسی ساڈی سفارش کر دو تے میں تواڈی سفارش کر دواں گا منوں امید ہے میرے صحابہ تواڈے بچیاں نوں چھڑ دین گے جدوں نماز ادا ہو گئی ایک آدمی کھڑا ہویا انہیں عرض کیتی یا رسول اللہ اسی اپنی بیوی تے بچیاں دے بارے تانوں سفارشی بناندے ہاں اے اللہ دے نبی تسی سفارش کرو نبی کریم نے فرمایا سنو میں اپنی طرفوں جڑا مال تواڈا تانوں واپس دے دیتا میرے خاندان دا جو مال ہے وہ بھی میں تانوں واپس دے دیتا جدوں نبی کریم علیہ السلام نے یہ فرمایا مہاجرین کہنے لگے یا رسول اللہ اساں بھی چھڑ دیتا انصار کہنے لگے یا رسول اللہ اساں بھی چھڑ دیتا نبی کریم نے فرمایا اگر جڑا چھڑ دے گا میں انہوں زیادہ اور عطا کراں گا اے نبی کریم دی محبت اور رحمت سی کہ جدوں نبی کریم نے فرمایا میں چھڑ دیتا مہاجرین نے کہا یا رسول اللہ
اسی بھی واپس کر دیاں. انصار کہنے لگے یا رسول اللہ اسی بھی واپس کر دیاں. وہ قیدی جو صحابہ کول آئے نبی کریم دیاں یہ محبتاں رحمتاں یہ اعلیٰ اخلاق نے کہ انہاں کا قیدیاں نوں انہاں عورتاں نوں انہاں بچیاں نوں نبی کریم نے رہائی دیتی. وہ نبیوں میں رحمت لقب پانے والا مری مرادیں غریبوں کی بھر لانے والا مصیبت میں غیروں کے کام آنے والا وہ اپنے برائے کا غم کھانے والا. نعرہ تکبیر. شان مصطفیٰ شان مصطفیٰ شان صحابہ. مصیبت میں غیروں کے کام آنے والا وہ اپنے برائے کا غم کھانے والا خطا کار سے در گزر کرنے والا بداندیش کے دل میں گھر کرنے والا. انہوں اللہ فرماتے نے انک لعلی خلق عظیم کہ میرے محبوب میں رب نے تانوں اخلاق دیاں بلندیاں عطا کیتیاں نے. جب بچے بھی آزاد عورتاں بھی آزاد ہو گئیاں تے نبی کریم علیہ السلام نے فرمایا تہاڈا جڑا سردار مالک بن عوف جڑا فوج لے کے آیا سی وہ کتھے ٹر گیا ہے. عرض کیتی یا رسول اللہ جدوں نو یقین ہو گیا کہ اساں ہار جانا ہے شکست ہو جانی ہے تے اللہ دے نبی وہ سانو چھڈ کے دوڑ گیا ہے طائف دے اندر ٹر گیا ہے اوتھے پناہ لے لیے. نبی دے اخلاق تے رحمت ویکھو. حضور نے فرمایا جاؤ انہوں میرا پیغام دے دو کہ آ کے مسلمان ہو جائے وہ مال بھی انہوں واپس ملے گا. انہوں 100 اونٹ میں اپنی طرف عطا کراں گا. کوئی جڑا حضور دا دشمن کوئی جڑا فوج لے کے آیا کوئی جڑا اسلام نو مٹان آیا کوئی جنہیں تیر چلائے نبی کریم فرما رہے نے جاؤ انہوں کہہ دو کہ آ جائے کلمہ پڑھ لوے مسلمان ہو جائے مال بھی ملے گا کلمہ بھی ملے گا دنیا بھی ملے گی دین بھی ملے گا. ان کے دربار اقدس میں جب بھی کوئی غمزدہ آ گیا تشنہ کام آ گیا غم غلط ہو گئے معصیت دل گئی بخشش و عافیت کا پیغام آ گیا. مالک بن عوف جدو خبر ملی نبی کریم دے ان اعلیٰ اخلاق دے دوڑ دے ہوئے نبی کریم علیہ السلام کو حاضر ہوئے کلمہ پڑھے مسلمان ہو گئے. حضور نے فرمایا یہ تیرا مال لے لے 100 اونٹ یہ میری طرفوں تو قبول کر لے. جدو نبی کریم دی سخاوت دیکھیے تے کہنے لگے ما ان رأیتو ولا سمعتو بمثلہ او لوکا حضور ورگا نہ میں کوئی اور سنیا حضور ورگا نہ میں کوئی اور ویکھیا. ما ان رأیتو ولا سمعتو بمثلہ نبی کریم ورگا نہ میں کوئی اور سخی سنیا حضور ورگا نہ کوئی اور سخی ویکھیا. یہی نبی کریم علیہ السلام دے اخلاق نے جنہاں دنیا تے آخرت دیاں ساریاں کامیابیاں انہاں دی جھولی دے اندر ڈال دیتیاں. انہی اللہ فرماندا انک لالا خلق عظیم تسی اخلاق دی بلندی دے ہوتے ہو. حضرت ظاہر بن حرام رضی اللہ تعالی عنہ
ایک دیہاتی صحابی پنڈ دے رہن والے حضور دیا محبتاں جدو پنڈوں شہر آندے سبزیاں دے کے پھل لے کے آندے بازار دی اندر بیچ رہے ہوندے تے جدو جان لگ دے نبی کریم دی خدمت دی اندر بھی کچھ سبزیاں دے جاندے حضور محبت نال کہندے ظاہر ساڈا دیہاتی پرائے میں اودا شہری پراواں بلکہ ایک روایت دی اندر آندا ہے نبی کریم نے فرمایا ہر شہری دا کوئی نہ کوئی دیہاتی پرا ہوندا ہے اور آل محمد دا دیہاتی پرا وہ ظاہر ہے ایک دن حضرت ظاہر بازار دے اندر منڈی دے اندر اپنی سبزی بیچن دے نبی کریم دی شفقت ویکھو حضور دیا محبتاں ویکھو حضور دے اخلاق ویکھو نبی کریم ہولی ہولی ٹر دے اسی ظاہر دے پیچھے آئے پیچھے آ کے حضور نے اپنے رحمت والے ہاتھ حضرت ظاہر بن حرام دے اپنے اکھیاں تے رکھ دیتے اکھیاں بند کر دیتیاں آپ گھبرا گئے کہنے لگے ارسلی من ہادا چھٹو چھٹو کون ہے کنہیں منو پڑھ لیا ہے مگر جدوں نہ محسوس کیتا میرا خیال ہے انہیں حضور دے ہتھاں دی خوشبو محسوس کیتی ہوئے گی یا نرمی نو محسوس کیتا ہوئے گا جدوں محسوس کر لیا کہ کوئی اور ذات نہیں اتنے میرے آقا نے میرے مولا نے تے ہولی ہولی پیشا ہوندے ہوندے انہاں اپنی کمر حضور دے سینے نال لا چلی اے صحابہ نے کدی حضور دا سر مبارک ابو بکر دی گود دے اندر نظر آندا ہے کدی حسن و حسین حضور دی گود دے اندر نظر آندے نے حضرت ظاہر نے اپنی کمر نبی کریم دے سینے نال لا چلی اس طرح کسی نے بھی اپنے محبوب نال محبتاں نہیں کیتیاں جس طرح صحابہ نے کیتیاں اس طرح کسی نے بھی اپنے محبوب نال چاہتا نہیں کیتیاں جس طرح صحابہ نے کیتیاں انہاں دا ایمان حضور دن اپنا اپنا تے ایمان ہے محمد جیا کوئی نہیں نعرے تکبیر شان مصطفیٰ شان مصطفیٰ شان صحابہ اپنا تے ایمان ہے محمد جیا کوئی نہیں نبیاں دا جو سلطان ہے محمد جیا کوئی نہیں یاسین کہو بہا کہے کدیو سراجم منیرہ کہے یاسین کہے آہا کہے کدیو سراجم منیرہ کہے مدحت جدی قرآن ہے محمد جیا کوئی نہیں اپنا تے ایمان ہے محمد جیا کوئی نہیں صلی اللہ علیہ وسلم حضرت ظاہر نے اپنی کمر حضور دے سینے دے نال لا چھڑی تے کیسا خوبصورت یہ منظر ہوئے گا ایک طرف آقا نے ایک طرف غلام ایک طرف آقا نے ایک طرف دیہاتی غریب مگر اور سینے دے نال اپنی کمر لگا رہے نے جو امام الانبیاء نے سید المرسلین نے احمد مجتبی نے محمد مصطفیٰ نے ایمان والیو یہی کل
اسی تائیوں تے صحابہ کہندے ہیں، کیونکہ صحابہ امت اور حضور دے درمیان صحابہ واسطہ نے، صحابہ حضور کولوں لیندے امت نو دیندے، صحابہ حضور کولوں سکھ دے امت نو سکھاندے، صحابہ حضور کولوں پڑھ دے امت نو پڑھاندے، صحابہ حضور کولوں سن دے امت نو سناندے۔ اگر صحابہ نو وچوں کر دتا جائے دین سلامت نہیں رہندا۔ اور کالا کیا جانے میں یار صحابہ کا، دل کالا کیا جانے میں یار صحابہ کا، قرآن سے ثابت ہے کردار صحابہ کا، قرآن سے ثابت ہے کردار صحابہ کا، دل کالا کیا جانے معیار صحابہ کا، قرآن سے ثابت ہے کردار صحابہ کا۔ گھر گھر ہے دل پہنچایا دیگر جان کی بازی، گھر گھر ہے دل پہنچایا دیکھے جان کی بازی، ملا رضی اللہ تمغا رب ان سے وہ رب سے راضی، ملا رضی اللہ تمغا رب ان سے وہ رب سے راضی ہے، رب کو پسند آیا ایثار صحابہ کا، دل کالا کیا جانے معیار صحابہ کا، قرآن سے ثابت ہے کردار صحابہ کا۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان مصطفیٰ، شان صحابہ۔ نبی کریم علیہ السلام دی کم سینے دے نال انہاں کمر جدو لا چھڑی تے حضور نے انج محبت ہاتھ رکھے نے، اکھ بند کیتی ہوئی ہے تے آقا کی فرماندے نے، میں یشتری العبد، اور کیڑا ہے جڑا اس غلام نو خریدے گا، مل حضور لان دے نے۔ فقال یا رسول اللہ اذن واللہ تاجدنی قاصدہ، سونیا میرا مل نہ لاؤ، میرا مل ہے ہی کوئی نہیں، میرا مل نہ لاؤ، میرا تے مل ہی کوئی نہیں، میری قیمت ہی کوئی نہیں، میں پینڈو جہا بندہ دیہاتی بندہ، جے تہاں میرا مل لایا سونیا تے پھر تہانوں گھاٹا ہی پینا جے۔ آؤ حضور دا خوبصورت جملہ سنو، ایمان تازہ ہو جائے۔ آقا نے کی فرمایا، لیکن عند اللہ لست بقاصدہ، لیکن عند اللہ لست بقاصد، او ظاہر تو اپنا مل اپنے ول ویکھ کے نہ لا، تیرا مل تے رب لا چکے ہے، تیری قیمت تے رب نے لا چھڑی ہے، لست بقاصد، اور تو گھاٹے والا نہیں، تو رب دی نظر چ بہت قیمتی ہے۔ کدی چیز گھاٹے والی ہوندی ہے لیکن کسی چیز نال جدوں انہوں جوڑ چھڑیے تو دا مل ود جاندا ہے۔ اے بادشاہ دا تخت ہے تے پھٹا ہی ہے نا، اے جی فلانے بادشاہ دا تخت ہے، پھٹا ہی سی پر بادشاہ دا تخت ہے۔ اے قائد اعظم دی کار ہے، ادوں پاویں کوئی 20,000 دی آئی ہوئے تے ہن کوئی خریدے گا تے کروڑاں تے ارباں دا مل پے گا۔ اے جی علامہ اقبال دا وہ قلم ہے جہدے نال وہ نظمہ لکھ دے سن، ہے تے قلم ہی ہے، پاویں وہ 2 روپیاں دا ادوں آیا ہوئے تے پر ہون جدوں مل پایا جائے گا تو لکھاں کروڑاں نال مل پوے گا۔ آقا فرماندے لست بقاصد، وہ تیری گھٹ قیمت نہیں، رب دی نظر دے اندر تیری قیمت بڑی بلند ہے، کیونکہ تو ایمان والا ہے، اور ایمان والیاں دی قیمتاں گھٹ نہیں ہوندیاں۔ اللہ فرماندا لیکن اللہ حبب الیکم الایمان
وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الرَّاشِدُونَ۔ اللہ فرماندا ہے انہاں دے دلاں دے اندر ایمان نو مزین کر دیتا ہے، انہاں دے دلاں دے اندر ایمان دیاں محبتاں داخل کر دتیاں نے۔ اے رشد والے، اے ہدایت والے، اے ظاہر تیری قیمت کٹ نہیں، تیریاں نسبتاں حضور نال، اور جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا، تم نے خرید کر مجھے انمول کر دیا۔ جدوں تک اسی فکے نہیں سی، کوئی پوچھتا نہیں سی، پر سونیا تیرے نال جڑیا تے انمول ہو گیا۔ یہ نبی کریم دے اخلاق نے، حضور دیاں محبتاں نے۔ ساڈا کوئی نوکر ہوئے، ساڈا او دے نال برتاؤ وکھرا ہوندا ہے، کدی اپنے برابر بیان نہیں داں گے، روٹی نہیں کھان داں گے، مگر یہ بھی دیکھ حضور نبی کریم دے غلام نے کملی والے دی محبت ویکھو، اپنے سینے نال ملایا اور صحابہ نو سمجھا دیتا سینے نال لا کے کہ اے میرا ہے تے میں اے داواں، اے دیاں محبتاں میرے نال تے میریاں محبتاں اے دے نال، کیونکہ میرا نبی کوئی علاقائی نبی نہیں۔ اللہ فرماتے ہیں وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا۔ میرے سونیا ساری خدائی باتیں تانوں بشارتاں دین والا، ڈران والا بنا کے بھیج دیا ہے۔ تسی امیراں دے بھی نبی، تسی فقیراں دے بھی نبی، تسی مسکیناں دے بھی نبی، تسی یتیماں دے بھی نبی، تسی کوٹھی والیاں دے بھی نبی، تسی کلی والیاں دے بھی نبی، تسی نباتات دے نبی، تسی جمادات دے نبی، تسی حجرات دے نبی، تسی جنات دے نبی، تسی اولیاء دے نبی، صلحاء دے نبی، اتقیاء دے نبی، فقہاء دے نبی، مؤلفین دے نبی، مدرسین دے نبی، مدبرین دے نبی، قراء دے نبی، بلکہ نبیان دے نبی۔ اے میرے محبوب جنہ چیزاں دا میں خدا خدا وا، انہاں چیزاں نہیں تسی مصطفیٰ بن کے آئے ہو، جنہ دا میں رب وا انہاں دا تسی نبی ہو۔ تیرا سکہ روا کل جہاں میں ہوا، اس زمین میں ہوا، آسمان میں ہوا، کیا عرب کیا عجم سب زیر لگی، تجھسا کوئی نہیں، تجھسا کوئی نہیں۔ حضور نبی کریم علیہ السلام مدینہ المنورہ گئے تے ایک اما جان آئیاں، انہاں کو 9-10 سال دا اپنا بچہ پڑھیا سی، تے جدو مدینے گئے تے لوگی تحفے پیش کر رہے سے، کوئی مال لے کے آ رہے سی، کوئی کپڑے لے کے آ رہے سے، ہر ایک اپنی حیثیت کے مطابق۔ تے اما جان آئیاں، انہاں کہ یا رسول اللہ میرا بیٹا ہے، پیو ہے نہیں، تے سونے میرے کو مال تے نہیں میں تانوں دواں، تے اے میرا پتر ہے، اے تسی لے لو تے انہوں اپنا غلام تے خادم بنا لو۔ تے اے بچہ ہوئے جنہوں حضرت انس رضی اللہ تعالیٰ نے کہتے ہیں، تے حضرت انس کہتے ہیں میری اماں بڑی سیانی سی، میری اماں بڑی سیانی سی کہ میرا ہاتھ پڑھ کے نا حضور دے ہاتھ وچ دے کے ٹر گئی، میرا ہاتھ حضور دے ہاتھ وچ دے کے ٹر گئی۔ کہ حضرت انس رضی اللہ تعالیٰ نے فرما دے پھر دیکھو نا جدو قسمت رب جگا دے 10 سال دے بچے حضور دی خدمت رہنا بھی سرکار کول، کھانا بھی اوتھے، پینا بھی اوتھے، سونا بھی اوتھے حضور دے گھر دے اندر۔ جی حضور باہر گئے تے نال ٹر جانا، بازار گئے نال ٹر جانا، مسیتے گئے نال ٹرنا، حضور قرآن پڑھ رہے نے انس سنتے پے نے، حضور نمازاں پڑھتے نے انس ویکھتے پے نے، دن دیاں عبادتاں بھی انہاں دے سامنے، رات دیاں عبادتاں بھی انہاں دے سامنے۔ حضرت انس فرماندے رضی اللہ تعالیٰ انہاں دی اماں حضور صلی اللہ علیہ وسلم دی رضائی خالہ سن، دودھ شریک، دودھ والوں خالہ سن، کہ حضور دی بڑی محبت سی اس گھر دے نال، آنا جانا۔ فرماندے نے حضور ساڈے گھر آئے، چاش دا ویلا سی، اما جان نے درخت تھلے نہ سرکار دی منجی ڈا چھڑی،
حضور لیٹ گئے. تھوڑی دیر بعد اٹھے تے اما جان نے دودھ تے کھجوراں حضور دی خدمت پیش کیتیاں. حضور نے دودھ پیتا کھجوراں کھادیاں وضو فرمایا چاش دی نماز پڑھی تے حضور نے ہاتھ چک لے دعا کرن لگے تے اما جان نے میرا ہاتھ پھڑ لیا تے حضور کو لے آئیاں. آکھے یا رسول اللہ اے تہاڈا نکڑا جہا خادم ہے اے چھوٹا جہا سونے میں تانوں دتا ہے تے اپنی دعا وچوں نا اے دے واسطے بھی کچھ کر چھڑو. تے حضور دی رحمت دا دریا بھی ادو موجہ مارن ڈیا سی. آپ نے فرمایا اللہ انس دی عمر دی اندر برکت پیدا کر دے, اللہ انس دے مال دی اندر برکت پیدا کر دے, اللہ انس دی اولاد دی اندر برکت پیدا کر دے, اور اللہ انہوں بخش دے انہوں جنت دی اندر داخلہ عطا کر دے. حالی وہ بچے نے 10 سال دی عمر ہے, اولاد کتھے ہونی سی, کتھے انہاں کول مال آنا سی, تجارت آنی سی, مگر حضور دی دعا دیکھو کہ نبی کریم علیہ السلام پہلے ہی انہاں واسطے دعا کر رہے اللہ مال دے دے, عمر دی اندر برکت دے دے. حضرت انس رضی اللہ تعالیٰ نے فرماندے نے میں اپنی اکھی 102 اپنے پوترے تروتڑے کڑوتڑے کہہ لو جتھوں تک ترے جا سکتے ہو, نواسے نواسیاں دوتریاں دوترے 102 اپنی اکھی ویکھے, اور 103 سال انہاں دی عمر ہوئی. فرماندے لوکاں دے باغ سال چ ایک واری پھل دیندے تے میرا باغ حضور دی دعا دی برکت نال 2 واری پھل دیندے. تے میرے باغ دے پھل وچوں ایک خاص خوشبو آندی ہوندی سی کہ لوگ خریدن واسطے دوڑ دوڑ کے آندے سن کہ اتھوں لئیے کہ انہاں دے باغ دے پھل دی خوشبو وکھری ہے. یہ سب حضور دی دعا دی برکت ہے. 103 سال آپ نے زندگی گزاری, جو اخلاق دی میں بات کر رہا. فرماندے نے 10 سال میں سرکار دی خدمت رہا, جدو میری 20 سال عمر ہوئی نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ادو انتقال ہویا. ان 10 سالاں دے اندر حضور نبی کریم علیہ السلام نے نہ منو کدی چڑکیا, نہ منو کدی ماریا, نہ منو کدی برا آکھیا. ساڈے ہاں تے کوئی پرونا آ جائے ہاں کوئی 2-4 نیانے لے کے تے ویکھ نیانے ویکھ کے اسی نیانے نو سائڈ کر کے 2 چنڈا مار چھڈے پتو ہاں کہ رولا پایا ساڈے گھر دے اندر. 10 سال ایک دن نہیں 2 دن نہیں 10 سال میں نے نبی کریم علیہ السلام نال گزارے, مگر حضور صلی اللہ علیہ وسلم نے ان 10 سالاں دے اندر منو کدی نہیں چڑکے, منو کدی نہیں ماریا, اور منو کدی بھی برا نہیں آکھے. انک لعلی خلق عظیم, یہ ہے حضور صلی اللہ علیہ وسلم دے اخلاق دی وہ بلندی. انہاں دی گل چ گل آ گئی. فرماندے نے ایک باری حضور نے نا اساں کپڑا دیتا ایک تے حضور نے چہرہ او دے نال صاف کیتا, اساں رکھ لیا. تے جدوں کوئی مہمان آندے تے پھر ہاتھ صاف کرنے واسطے ہی دیندے. تے مہمان آ گئے, میں کپڑا منگوایا تے میں ویکھیا تو گندا سی, مٹی لگی سی, کوئی گرد و غبار ہوئے گا. تے تنور بلدا پیا سی, او دے چینج کر کے لٹکا چھڑیا. تے جدوں کڈیا تے اے دودھ وانگ سفید ہو گیا سی. تو مہمان بڑے حیران ہوئے, انہاں آکھیا اگ چ کپڑا پاؤ تے سڑ جاندا ہے. انس یہ تے چٹا سفید دودھ ورگا ہو گیا. انہاں آکھیا تانوں پتہ نہیں یہ دے نال میرے مصطفیٰ نے اپنے چہرے نو صاف کیتا. وہ جڑے کپڑے نو حضور دا چہرہ لگ جائے انہوں اگ نہیں لگدی, تے جنہاں حضور دے ہاتھ تے بیعت کیتی ہوئے انہاں دی ایمان تے بحث کرتے کہ صحابہ ہیں جی سن صحابہ ہیں. وہ جڑے حضور نال ٹردے تے پھردے تے کھاندے تے پیندے تے آمدے تے جاندے ہون, جنہاں اپنے سینے حضور نال ملائے ہون, حضور نے انہاں نال اپنا سینہ ملایا ہوئے, انہاں دے ایمان تے بڑی چھتی بحث ہوندی ہے. رب دے اس کپڑے نو اگ چ نہیں سڑن دیندا جدے نال حضور دا ہاتھ لگ گیا. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ ایک مرتبہ ایک آدمی آ گیا نبی کریم علیہ السلام دے کول, فجاء اعرابی دیہاتی بندہ سی.
صحابہ کہتے ہیں اسی دیہاتیاں دا انتظار کرتے ہوں تو کوئی پینڈو بندہ آ کے نا حضور کو سوال کرے، سانو ہمت نہیں سی پیندی، تو کیونکہ وہ سیدھا بندہ ہوتا تو گل بھی سیدھی کرتا ہے، انہوں کو کہ ولولے میں آندے نہیں، ادب و اداب دا پتہ نہیں ہوندا، تو جس انداز وہ بول سکتا ہے وہ اسی انداز اپنی گل نو اگے پیش کرتے۔ فجار ابھی ایک دیہاتی آ گیا، انہیں آخیا متا قیام الساعہ، یا رسول اللہ قیامت کدوں قائم ہونی ہے؟ ادھروں نماز دا ٹائم ہو گیا، سرکار نے فرمایا صفاں کھڑیاں کرو، صفاں کھڑیاں ہو گئی، صحابہ نے نماز پڑھی، فرمایا این سائل، وہ سوال کرنے والا کتنے؟ قال انا یا رسول اللہ، میں وہاں۔ آپ نے فرمایا ما عادت لہا، اور قیامت دا تو پوچھن دے ہاں، کوئی تیاری شہری بھی آئی؟ قیامت ایڈا بڑا تو سوال کیتا کہ قیامت کدوں آنی ہے، تے ما عادت لہا دے واسطے کیڑیاں تیاریاں کیتیاں نہیں، کو منو دس، تو سیدھا بندہ سی نا، انہیں کہا یا رسول اللہ کہ بہتیاں نمازاں بھی نہیں، نفلی نمازاں، کہ بہتے روزے نفلی بھی نہیں، پر اتنا ہے وے سونے او دے نال بھی سچا پیار ہے تے تواڈے نال بھی سچا پیار ہے۔ انہیں سیدھی گل کہی، اس ذات نال بھی سچا پیار ہے تے تواڈے نال بھی سچا پیار ہے، کہ جدو یہ سنیا تے حضور مسکرائے، فرمایا المرء مع من احببتا، کہ بندہ او دے نال ہی ہوئے گا جدے نال محبت کرتا ہے۔ حضرت انس فرماندے نے ایمانداری دی گل اے کہ کلمہ پڑھن تو بعد سانو سب تو وڈی خوشی اس جملے تے ہوئی ہے کہ بندہ او دے نال ہی اٹھایا جائے گا جدے نال وہ محبت کرتا ہے۔ تو دوسری روایت دے اندر حضرت انس فوراً کہندے نے کہ منو حضور نال بھی محبت ہے، منو ابو بکر نال بھی محبت ہے، منو عمر نال بھی محبت ہے، امید ہے کہ اللہ منو انہاں نال اٹھائے، اگرچہ میرے عمل ہو جے نہیں۔ یہ حضرت انس دے لفظ نے کہ منو رب کو امید ہے کہ رب منو انہاں نال اٹھائے، پر میرے وہ جی عمل نہیں کہ میں انہاں نال اٹھاں، یہ انہاں دی عاجزی سی۔ یعنی اتنا بڑی خوشی ہوئی کہ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ بندہ وہ دے نال ہی اٹھے گا جدے نال بندہ محبت کرتا ہے۔ اس واسطے اپنی محبت نو بھی متعین کرنا چاہیے، کسی اچھے بندے نال نسبت، اچھے بندے نال تعلق۔ تو یہ 10 سالہ زندگی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دی نبی کریم علیہ السلام دی خدمت دے اندر، آپ علیہ السلام نے 10 سال دے اندر اس نو ڈانٹیا نہیں، ماریا نہیں، برا نہیں کیا۔ ساڈا کوئی نوکر ملازم چھوٹی جی غلطی کر دے اسی تے او گال گلوچ تے پتہ نہیں کتوں تک پہنچ جاندے ہیں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کامل مومن ہوئے کہ جدے اخلاق اچھے ہون اور جڑا اپنے گھر والیاں دے نال نرمی دا معاملہ رکھدا ہوئے۔ حضور نبی کریم علیہ السلام نے فرمایا کہ ایک اچھے اخلاق والا بندہ اور ایک بندہ ہوئے جڑا نفلاں نو زور دیتا ہے، روزیاں نو زور دیتا ہے، اور ایک کہ او دے اخلاق اچھے تے اللہ انہوں اچھے اخلاق دی وجہ نال روزیاں تے نفلاں والے دے برابر مقام عطا کر چھڑدا ہے، اور روزے تے رکھدا ہے، تسبیحاں بھی بڑیاں کردا ہے، تے او برائی تو بھی باز نہیں آندا، غلط بات تو بھی باز نہیں آندا، کسی نو ستان تو باز نہیں آندا، تکلیف دین تو باز نہیں آندا، اور وہ بندہ جدی بولی اچھی ہے، محبت نال بول رہا ہے، اچھے انداز نال بول رہا ہے، اخلاق خلق تو ہے، خلق دا معنی برتاؤ، اچھے انداز نال بولنا، محبت نال بولنا، پیار نال بولنا۔ ایک کہ محبت اور پیار نال بول رہا ہے، اور ایک کہ تسبیح بھی پھیری جائے گا، نفل بھی پڑھے، سب کچھ کرے، مگر بولے محبت نال نہ، گالی گلوچ برے لفظ نال کسی نو یاد کرے، تو حضور فرماندے نے وہ جڑا اچھے اخلاق والا نا یہ نفل والے تو درجہ لے جاتا، وہ دے برابر رب اس کو درجہ عطا کر دیتا۔ تو اچھے اخلاق، اچھی عادت یہ اللہ نو بھی محبوب ہے اور اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نو بھی محبوب ہے۔ وآخر دعوانا الحمدللہ۔